شیخ بولو سعدی رحمت اللہ علیہ بازارش بیٹھن بادشاہ گزرے حکمران شیخ صاحب کیوں بیٹھے ہو وہاں کہ اللہ دے بندے دی صلح بیٹھا کروینا اللہ دے بندے دی صلح بیٹھا کروینا تھئیے نا صحیح بادشاہ اللہ منن تے تیار ہے بندے نہیں پہ منن دے دوجہ دیمار بادشاہ گزرے میرے دیکھی شیخ سعدی رحمت اللہ علیہ قبرستان بیٹھے ہوئے نا کتا بیٹھن بادشاہ دے اتھا کیوں بیٹھے ہو اکیس اللہ دے بندے دی صلح بیٹھا کرنا تھائیے صلح وہاں کے کائنا صحیح ہونتا بندے منے دے تے رون دے پہن اللہ نہیں پیا منے اون ویلے پیچھے اللہ نہیں پیا منے دا آج اللہ منے دے تو نہیں منے دا تیری برادری نہیں منے دی دکانداری نہیں منے دی تیرا گاہک نہیں منے دا تیرے دوست نہیں منے دے تیری سنگت نہیں منے دی آج اللہ دے بار بار منن تے تیار ہے اللہ دے تیری اماں بھی رسی ہوئی اتنا جلدی نہ منے سی جتنا میں اللہ رشا ہویا تیرے نال منی جانتے تیار ہاں تو جہنم میں چونجے میں اللہ برداشت نہیں کر سکدا آج اللہ منی جانتے تیار ہے بندے کو ٹائم ہی نہیں ملدا خبر چ بندہ روون تے تیار ہو سی اللہ سی چکھے تھی ونج جڑے ویلے میں منے نام تو نہ منی ناویں ہی واسطے قبر دے عذاب کے بچ جڑے ویلے قبر دے عذاب کے بچ ہیں اللہ کریم تیری آخرت منزل آسان فرما دے سی آقا